الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں گر زہرا دے وسدے نو ہتھی جندر مار دیاں گر زہرا دے وسدے نو چندر مار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر
کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام توار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام توار دیاں تبگیر تیرے غم دنیا دیوار دیاں اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام درگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل محتشم زینت العلماء مجاہد سنت حضرت علامہ قاری عبدالقیوم صاحب امام مسجد حاضہ دیگر اہل علم حضرات نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع آپ دیس علاقہ 8-11 تحصیل چیچا بطنی کے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزار ہوں تمام منتظمین محفل دا خصوصاً جناب احمد رضا طاہر نسیم محمد عظیم جناب مرزا عمر خالق صاحب حافظ بادشاہ پٹی اسد بشیر چودھری غلام رسول محمد اشرف محمد آصف حافظ محمد بلال صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرما کے میں نورا پرباب نوں اللہ دے گاڑی چ بیٹھ کے اللہ دے محبوباں دے ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں حیراتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں اللہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے انتہائی خوبصورت انتظام خوبصورت ذوق آپ احباب دا بڑیاں محبتاں دا اظہار فرمائے تو ساں قرب جوار دے تمام علاقیاں تو آپ احباب جوک در جوک تشریف بھی لے کے آئے عزیزم جناب محمد قاسم صاحب اپنا قافلہ لے کے بھائی شہزاد عالم صاحب اپنا قافلہ لے کے اگر میں فردن نام لوں محمد ایشان صاحب ٹوبہ ٹیک سنگھ تو بھائی محمد بلال گوجرہ تو دیگر احباب بھی تشریف لے کے اللہ کریم سارے دعونا جانو قبول فرمائے نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اللہ سانو سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے وقت چونکہ قلیل ہے میں چونکہ برے والا پہنچنا بھائی تو میں کوشش کروں گا کہ آپ احباب دے ذوق دی گفتگو جے میں بات بلا تمہید شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت عظمت اور مفہوم دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت ہے اللہ رب العزت نے اپنے حبیب کریم علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ وصال کر گئے پچھلے نبیاں دی اولاداں اور بیٹے نبی بن گئے اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام نبی آپ دے بیٹے حضرت یحییٰ علیہ السلام نبی داؤد علیہ السلام نبی آپ دے بیٹے حضرت سلیمان علیہ السلام نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نبی آپ دے 2 بیٹے اسحاق اور اسماعیل نبی اسحاق نبی آپ دے بیٹے یعقوب نبی آپ دے بیٹے یوسف نبی ہو سکتا ہے کوئی یہودی مسلمانوں اتنا دے کے کہندا کہ ساڑھے نبیاں دے پتر تے نبی بنے تو ہاڑے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نو پتر تے عطا کیتے مگر واپس لے لے
فرمایا سونے تیرے تے میں ختم نبوت دی مور لگا کے بھیجے، تیرے بعد تیرا پتر بھی نبی بنے، تیرے رب کو لے بھی برداشت نہیں ہوگا۔ اللہ نے بیٹے تے عطا فرمائے مگر واپس لے لے۔ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نے بیٹا عطا فرمائے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت قاسم دا جدو انتقال ہویا تے کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ کافران دا سردار جدا نام ہے عاص بن وائل، اجتماعی کفار چھوٹ کی کہنے لگا کہ میں اج اعلان کرنا کہ آج تو بعد محمد نو مکہ کو پتھر نہ مارے، نہ انہاں نو کوئی تنگ کرے تے نہ انہاں دی تبلیغ دا کرستہ روکے۔ کافران نے پوچھیا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد مبینہ نہ ہوئے، جدہ پتر نہ ہوئے، او دے بعد او دا ذکر کون کرے گا؟ کہنے لگا کہ چند دن محمد صلی اللہ علیہ وسلم نو برداشت کر لو، انہاں دے پردہ کرنے تو بعد چکے انہاں دا پتر نہیں ہے تے نہ تے انہاں دے بعد کسی نے انہاں دا ذکر کرنا ہے تے نہ انہاں دی نسل جاری رہنی ہے، کیونکہ پتر کوئی نہیں۔ اور تیسری بات عاص بن وائل نے کی تھی، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے تھے، ساڑھے پنجاب دے اندر کسی دا پتر نہ ہوئے یا اللہ نہ کرے ہو کہ مر جائے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہو گئے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر۔ عاص بن وائل نے کفار دے اجتماع چ گلاں کیتیاں میرے نبی دی سماعت تک پہنچیاں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے، اکھاں وچ اتھرو انج جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دین نا۔ رو کے میرے نبی نے آسمان والے ویکھیا۔ تحصیل چیچا وطنی والے ہو، محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے۔ میں ایک باری پھر جملہ عرض کرا تاکہ سارے انہوں سمجھ آ جائے بھی محبوب روندے نہیں ویکھے جاندے، پھاویں رب بھی ہوئے۔ محبوب تے رب کو بھی روندہ نہیں نہ ویکھے جاندہ۔ تو محبوب ایڈا لاڈلا ہوئے جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پاکے تے ساری کائنات جدے دم بدلے بنائی ہوئے، ایڈا لاڈلا محبوب تے روندہ نہیں نہ ویکھے جاندہ۔ سرکار نے جدو آسمان بات رو کے ویکھیا نا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دیتی۔ ہن میں پڑھا قرآن بھائی، میں جس طرح میرے انتہائی معزز اور محترم نقبۂ پاکستان دے امیر، میرے انتہائی محبتہ والے ویر جناب محمد شکیل خان قادری صاحب اپنی نقابت دل پذیر نہ تو محضوظ فرما رہے سن، نقابت دل پذیر سی تے دل نقابت پذیر سی۔ تو یہ میں نے فرما رہے سن کہ میں بھی اس پنڈ پہلی بار آیا، غالباً میں بھی پہلی بار آیا ہوں۔ میں تھوڑی مہمان نوازی تے ویکھ لئی، تسی انتہائی مہمان نواز ہو، ہن محبت تھوڑی جی مینوں دے دیو، میں بورے والا جانا ہے، مینوں اینی سبحان اللہ دے دیو میرا بورے والا تک گزارا ہو جاوے۔ ایک کوشش ہور کرو بڑا ہوئے، جڑے سٹیج والے ہو تسی بھائی روند نہیں مارنا ہے کسی نے بھی، تو آنو ویکھ لو حضور نے سارے تو اچھا بٹھایا، تھوڑا حق زیادہ بند ہے، تسی تھوڑا جا اچھا بولو سارے نالو سبحان اللہ۔ اچھا جنہوں یاد ہے کہ میں جدو شام ملے آیا ساں تے ہاتھ نال لے کے آیا ساں، وہ اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولے سبحان اللہ۔ میں دعا کرنا وہ سٹیج والے سارے علماء آمین فرمان، میری نہ دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے وہ اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آ جاوے، تے تیرا کی جاندہ مولا جڑا اس تو اچھا بولے نا جے جاگ دے محفل وچ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ سنیے، میں تو انہوں حولے تصور و تخیل وچ کربلا چھڑ کے آنا ہے، جنہیں جنہیں میرے نال چلنا او بولے سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، پروردگار نے فرمایا
فرمایا کملی والے روینا عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر کسی نے نہیں کرنا اللہ فرمایا یہب لمن یشاء او اناثا و یہب لمن یشاء الذکور اللہ نے فرمایا کملی والے پتر بھی میں دینا بیٹیاں بھی میں دینا جے میں نہ چاہاں پترہ والے دے ذکر نہ ٹورن دیوا جے میں چاہاں بغیر پترہ دے ذکر ٹور لما عرض کی دیا اللہ کافرہ میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں ہوتا ذکر کون کرے گا اللہ فرما کملی بالیا کیوں یا جے ایک پتر لے لیا نہ تینوں انہیں پتر دے دے گا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا کون تیرا ذکر بند کرے گا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر ذکر اونچا ہے تیرا بول ہے بالا تیرا کون تیرے ذکر نو بند کرے جدو تیرا رب تیرا ذکر بلند کر دے وے فرمایا سونے کو پتر ہونگے تے ذکر ہوئے گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا لاجپال محبوبہ سونے محبوبہ اللہ تو دے فرشتے تیرے تے درود بھیج دینے علماء بیٹھے ہیں درود تو مراد یصلون تو مراد ذکر بھی علماء نے لکھے اللہ فرمائے یصلون علی النبی اہل علم حضرات تشریف فرمانے پوچھ لو رب نے یصلون علی المحمد نہیں آکھیا یصلون علی الاحمد نہیں آکھیا فرمائے یصلون علی النبی تو یہ بھی نہیں آکھیا ان الرحیم و ملائکتہ ان الرحمن و ملائکتہ ان الرؤوف و ملائکتہ نہیں فرمایا ان اللہ و ملائکتہ یا اللہ اے اللہ تے نبی کیوں اپنی واری آئی تے لفظ اللہ اس میں اللہ یار دی واری نا نہیں لیاندہ بلکہ نبی فرمایا دنیا نو کدھر اے نہ پلیکھا پہ جائے کہ ہو رے جدو ماں نے نام محمد تے احمد رکھیا اللہ ہو رے اودو محمد دا ذکر کرن لگا فرمایا نا سونے جدو دا میں اللہ ماں تے جدو دا تو نبی ہیں تے جدو تک میں اللہ ماں تے جدو تک تو نبی ہیں اودو تو لے کے اودو تک میں تیرا ہی ذکر پیا کرنا کون تیرے ذکر بند کرے ماہیا انا آتینا کل کوثر جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر عرض کی دیا اللہ میرا ذکر دے جاری رہے گا میرا پتر کوئی نہیں عرض کی دیا اللہ نسلہ دے پترہ تو جاری ہوں دیا نے میری نسل کی میں جاری رہے گی اللہ نے فرمایا کملی والی پترہ بھی میں دینا بیٹیاں بھی میں دینا جے میں نہ چاہواں تین پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواں جے میں چاہواں پترہ تو بغیر نسلہ ٹور لواں عرض کی دیا اللہ نسلہ دے پترہ تو جاری ہوں دیا انہیں میری نسل کی میں جاری رہے گی اللہ نے فرمایا کملی والی تیری نسل میں علی دے سلب وچ رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے قیامت تک سیدان وے کے زمانہ آکھے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی سید اولاد علی دی تے آل میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو گی میرے نال کوئی ہور اجتماع ہوندہ کوئی ہور شہر ہوندہ تے میں نے تھوڑا ڈاؤڑ سی کہ بولن کے نہ بولن پر تھوڑا میں پرانا پیتی ہیں میں نے پتہ تسی محبتاں والے ہو بڑا سفر کر کے آندے ہو اللہ تعالیٰ سارے اندھونا قبول فرماوے میرا دل کردہ میں تو انہوں نے ساری گفتگو دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے وہاں عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ تے قلم ہی رو توڑ کے رکھ دیتا دو ہی مصرے تو ساری بات سمیٹ دیتی تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آل نبی بیا آل نبی اولاد علی دی
صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی ہو سکتا اتنے بڑے اجتماع جو کو نوجوان پڑھے لکھے سوال کرے کہ آسی صاحب نسلہ تے پتران تو جاری ہوں دیا نہیں رب کو لوگ پتر کیوں مانگے دے اس واسطے کہ پتران تو نسلہ جاری ہوں دیا نہیں بیٹیاں تو نسلہ جاری نہیں ہوں دیا بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی دوترے نسل نہیں ہوں دے پترے نسل ہوں دے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی اسے واسطے تے لوگ رب تو پتر مانگ دے امیہ صاحب نے فرمانا کہ سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے کدے ابراہیم کہن رب حبلی من الصالحین پتر دے کدے زکریا علیہ السلام آکھن رب حبلی من لدن کا ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی پتر مانگ دے کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیا نہیں ہو سکتا کوئی سوال کرے کہ آج جڑے سید نے یہ نبی دی اولاد کی میں ہو گئے یہ علی دی اولاد نے علی دی نسل نے یہ نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹیاں دی اولاد جڑی نسل نہیں ہوں دی نسلہ تے پتران تو جاری ہوں دیا نہیں یہ او سوال ہے جڑا حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ حضرت باقر العلوم امام حسین دے پتر کلو اموی خلیفہ منصور نے کیتا کہ بازار میں کھڑا کر کے کہنے لگا سر دربار کھڑا کر کے کہنے لگا تسی سید نبی دی اولاد کی میں ہوگے تسی تے علی دی اولاد ہو نبی دی بیٹی دی اولاد ہو تے بیٹی دی اولاد تے نسل نہیں ہوں دی تسی اپنے آپ نو نبی دی نسل کی میں کہہ دیو حضرت امام باقر امام حسین دے پترے نے فرمایا سن خلیفہ یہ قرآن جمعہ اِنَّا آتَيْنَا کل کوثر والی آیت پڑھا کہ او آیت بھی دس دیئے میں نبی دا پتران یہ قرآن جمعہ آیت مباہلہ دی آبنا انا و ابنا اکم پڑھا کہ او آیت بھی دس دیئے میں نبی دا پتران پر آمد انہوں قرآن چنے ایک لطب والی آیت سنا وہاں امام باقر نے پھر اس ویلے ایک آیت پڑھی یہ آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا تو انہوں پتہ ہے میں نے سائیاں نے بلوان دی جاچ دسی ہے میں بلوا لینا میں کہنا کوشش کرو آپ ہی بول پاؤ ورنہ میں تو پھر سائیاں دا صدقہ بولا ہی لانا ہے تھوڑا جہا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی بھائی کہ ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے تو میرا ایک بیلی بھی کہہ لگا سی صاحب جب کسی شہید دی فضیلت بیان کر دیو میرا دل کرتا ہے میں شہید ہی ہو جاؤں کہ میں آکھے جاندہ نہیں کہندہ سنے ہو جانو مار دیں دے نہیں جان تو مر کے پھیری شہادت لو دیئے تو سبحان اللہ کہہ کہ ایک ثواب ملتا ہے بھائی اچھا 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 ہاتھ جو کہ نا اچھا جا بولو سبحان اللہ میں تو انہوں جگان والے پینڈے پہ گیا ساری تقریریں دیتے ہو جانی ہے تو میں چونکہ کربلا تک جانا ہے سفر میرا بڑا لمبا ہے آپ نے فرمایا اللہ کہندہ وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے جدو آدم دی نسل دا ذکر فرمایا اللہ نے فرمایا میں داؤد نو آدم دی نسل سے پیدا کیتا میں سلیمان نو آدم دی نسل سے پیدا کیتا ایوب تے میں یوسف نو آدم دی نسل سے پیدا کیتا موسیٰ تے ہارون نو آدم دی نسل سے پیدا کیتا آدم دی نسل دا ذکر کر دیا اللہ فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا میں زکریا تے یحییٰ آدم دی نسل سے پیدا فرمایا نہ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا کیتا عرض کیتی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہے کیونکہ آدم سارے نبیاں دے دادا تے باپا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے کیونکہ عیسیٰ دا باپ کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی باپ لے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم بلے آدم دی نسل ہے امام باقر نے فرمایا خلیفہ یہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں بلو اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین
بھی اپنی ماں والو نانے دی نسل ہو سکتا سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جڑا مرشد والا او بولے سبحان اللہ پتہ چلے آج جڑے کربلا ڈیرے لگا کے ایک غیر نہیں یہ نسل ہے ساڑھے نبی دی یہ پتر نے ساڑھے نبی دے یہ خون ہے ساڑھے نبی دا یہ ذریت ہے ساڑھے نبی دی اسی کیوں نہ انہاں دے ذکر نو کریے وہ تے نسل ہے نا ساڑھے نبی دی ساڑھے آقا دی نسل پاک نے گرامی قدر حضرات آج میں اس حسین دا ذکر کرن لگا جڑا نسل ہے میرے نبی دی کافر نے تیسرا مہینہ عبارے سی محمد ابتر ہو گئے پہلا مہینہ سی ذکر جاری نہیں رہے گا وہ دا بھی جواب ہو گیا دوسرا انہیں آکھیا نسل جاری نہیں ہوئے گی فرما اے بھی جاری ہو جاوے گی تیسرا انہیں آکھیا محمد ماذا اللہ ابتر ہو گئے اللہ فرما سونیا ادھی بھی فکر نہ کری ان شانی آقا ہوال ابتر جڑا تیری نسل مٹاوے گا نا جی قیامت تک دی نسل نہ مٹا دے وہاں محمد رب کون آکھے گا پوچھ لو علماء کو لو یزید 17 پتر سن بعض نے لکھیا 18 بعض نے لکھیا 14 پتر سن آج یزیدی اولاد تے کدھر نظر نہیں آندی تے حسین دا تے کربلا جو ایک کوئی زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگیا انہا آتینا کل کوثر دے تے انہا شانیہ کا ہوا الابتر دے وعدے پورے ہو رہے ہیں یہ وعدے پورے ہو رہے ہیں اللہ نے فرما سونے کہ میں نہ چاہاں تے میں 18 پتران والے دی نسل نہ ٹورن دے وہاں تے جے میں چاہاں تے بغیر پتران تو ہی نسل نہ ٹور لوا کیونکہ رب جو تیرا ہویا اس حسین دا ذکر کرن لگا جڑا نسل رسول ہے نوجوانوں چیچا وطنی والے ہو یہ او حسین جدا سون نو دل کرے تے سیدہ زہرہ پاک دی گود انچ ساؤ جائے تے کھیڑن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بہ جاندہ ہے تے جڑا بے ہی نبی دے موڑیاں تے جاوے نہیں بول دے تو سبحان اللہ ہاتھ چکنا ہاتھ اٹھانا یہ علماء کو پوچھ رہے نا منطق کچھ پڑھے آئی درسیات دی کتابہ ویچ کے حرکت زندگی دی نشانی ہوتی ہے کچھ چیز حرکت کرے تو پتہ لگتا زندہ ہے نا تسی بھی ہاتھ چھو کے بولو میں نے پتہ لگے میں سرکار دے جمعے جاگ دے دیوانے تو جاتا اور میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اڈے ہاتھ کھڑا کرن جو میرا کوئی فائدہ نہیں میں ہاتھ اس واسطے کھڑی کروا رہا کہ سورہ یاسین اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں تے ہاتھ بولن گے تو میرا جی کر دے جدو قیامت نو اللہ میرے تے تہاڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کی عمل کردا رہیا تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی پر جدو کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا جا بولو سبحان اللہ آلی علم بیٹھے ہو یار سچی دسو جڑی ٹاچی اماں حلیمہ دی ٹاچی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے 15 صدیاں گزر گئی امت نو اس ٹاچی دیاں تعریفاں کر دیاں تے جڑا نبی دے موڑیاں تے بہ جاوے جڑا بہ ہی نبی دے موڑیاں تے جاوے فتح مکہ دا دہاڑا تے میرے نبی نے جدو فرمایا نا علی او بت توڑ تے آجا میرے موڑیاں تے 360 بت کعبے 4 بڑے بت سن لات منات حبل عزا حبل سب تو بڑا پتل دا بت سی سارے بت توڑ کے نبی کریم نے فرما لی میرے کندھے تے آ بت توڑ مولا علی عرض کیتی کملی والیا میں علی تسی نبی علی نبی دے موڑیاں تے گل جچ دی نہیں تے تسی نبی ہو تسی علی دے موڑیاں تے آؤ نا میرے کریم نے فرمایا تو علی ہیں پر نبی دا پار نہیں چکیا جانا نبی دا پار
نہیں چکیا جانا. پر جدو آئی نا ہجرت دی رات تے او غار ثور تے جانا سی تے صدیق نے آکھیا کملی والا کتھے مکے دے پتھر تے کتھے تیرے نازک قدم تے محبوبہ آنا ذرا میرے کندھاڑے تے میں لے جاواں. اتھے نہیں نبی فرمایا کہ صدیق تیرے کولو نبی دا پار نہیں چکیا جانا. نہیں اتھے میرے آقا صدیق دے کندھاڑے چڑھ گئے تے امت نو دسیا کہ میرے بعد جنہیں نبوت دا پار چکنا ابو بکر صدیق تے چکنا ہے. میرے صدیق نے چکنا ہے. جنہوں سمجھ آئیے بولے بولا سبحان اللہ. فرمایا میرے بعد صدیق نے کہ میری نبوت دا پار چکنا ہے. گرامی قدر حضرات مولا علی جدو آئے نا نبوت دے کندے تے بت توڑے تے میرے کریم نے اے انج نیچے تو کہ حضور فرماتے نے علی ہسدا کیوں ہے؟ نہیں ہوں جی یا رسول اللہ کوئی گل نہیں. حضور نے فرمایا چلو بت توڑو. مولا علی بت توڑے تے حضور نے فرمایا علی کتھے پہنچے ہیں؟ عرض کی تھی ماہیہ میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے تے جے اجازت ہوئے تے میں عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آواں. میرے کریم فرمایا جڑے کام لایا نا وہی کرو. بت توڑ کے جدو مولا علی نے چھلانگ لگائی تے زمین تے تشریف لیا تے میرے آقا ویکھیا تے مولا علی پھر ہنس رہے. حضور فرما لی ہن کیوں مسکرا رہے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ ویکھو نا خدا دے عرش تو چھال ماری تے مینوں سٹ نہیں لگی. میرے کریم نے فرمایا علی تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوئے لاؤن والا جبریل ہوئے سٹ کیویں لگ سکدی؟ جڑا بے نبی دے موڑیاں تے جاوے اودیاں بلندیاں کی سناوا جدا بے نبی دے موڑیاں تے جاوے. سناوا ایک مٹھی جی حدیث نبی پاک دی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ چ وحی لے کے وحی سناوا لگے تے میرے کریم نے فرمایا جبریل روز ادھر پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جایا کر. عرض کیتی حضور حکم ہوئے نا. علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دنے کہ وما خلقت الجن والانس الا لیعبدون. انسان تے جنات نو تے اللہ نے اپنی عبادت لی پیدا فرمایا نا مگر انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم. فرما دنے جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت واسطے کیتا ہے. میرے آقا فرمایا روز ادھر پیغام لے کے آنا ہے. کدے میرا پیغام بھی لے جایا کر. عرض کی تھی یا رسول اللہ حکم ہوئے. فرمایا جا میرے مالک نو پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھتا تو ایڈی سونی کائنات بنائی تے تینوں کائنات جو سارے تو چنگی جگہ کیڑی لگ دی ہے تے مندی جگہ کیڑی لگ دی ہے. جبریل بڑے چائیں گئے. تھوڑی دیر دے بعد جدو واپس آئے نا تے جبریل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال. میرے آقا ویکھ کے فرمایا جبریل ایک ہی حالت بنائی. عرض کی تھی سونیا روز اللہ دا پیغام لے کے ہونا نا اج پہلی بار تو ہاڈا لے کے گیا سا تے میں سدرۃ المنتہا تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دا سنیہا لے کے آیا تیرے یار دا میں صدا لے کے آیا تیرے یار دا پیغام لے کے آیا سندیسہ لے کے آیا. عرض کی تھی کملی والے اللہ دی آواز جبریل ذرا نیڑے آ جا. میں نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جاؤ. ہور نیڑے گیا اللہ فرما ہور نیڑے آ جاؤ. عرض کی تھی کملی والے آؤ اج اللہ نے نہ قریب بلا لیا. میرے دی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. او تجلیات بیخ کے آیا جڑی میری برداشت چ کوئی نہیں. نوجوانوں چیچا بتنے والے آؤ جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے ایمان نیڑے جاندا ہے. او کتھے پہنچ دایا ہوے گا جڑا بیٹھا ہی محمد موڈیا جڑا بے نبی دے موڈیا تے جاوے. ٹائم تھوڑا یار جانا ہے ان پھر بولو ایک باری سبحان اللہ. میں دسنا چلا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے.
البشر کی آنکھ کا تارا. پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب رہے، مگر میں ایک جملہ عرض کر دے وا. کربلا دے بعد انسان دو ہی طرح دے ہوندے نے، یا بندہ حسینی ہوندا ہے تو یا بندہ یزیدی ہوندا ہے. تے جیڑا حسینی نہ ہوئے وہی یزیدی ہوندا ہے. اسی بیٹھے ہیں سارے حسینی ماما دے پتر. ذکر ہوئے حسین دا بیٹھا بھی بندہ مسجد چوبے ہوئے بھی باب وضو، تے ذکر بھی امام پاک دا ہوئے. تے یار خطیب آکھے کہ پڑھو یا حسین دا ذکر کرو، تے بندہ نہ بولے. اس بندے نو گھر جا کے ایک باری اپنے ضمیر نو پوچھنا چاہیے نا کہ ایڈی پاک محفل سی ہے بھی باب وضو سا، میرے کو کیڑا گناہ ہو گیا، رب نے میں ذکر حسین کرن دی توفیق کیوں نہ دیتی. میں پڑھنا مصرع سارا، میں کہنا خیر البشر کی آنکھ کا تارا نہیں، انج نہیں. جدو میں آکھا نا تارا تے جڑا نا حسینی جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے نہیں پالیا، درود دی لوری تے پالیا. میں اودے نال گل کرن لگا، وہ اپنے گھٹنے تے اونچا ہو کے نا تے ہاتھ چک کے تے نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا. دیکھیا جے دائیں بائیں بندہ کیویں دا بیٹھے، خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولیا جے تارا گونج پا دیو کربلا تو آواز مدینے جاوے تے گنبد خضرا چمک آ کے سونیا ویکھ کے آئیاں تیرے غلام تیریاں اڈی کفے کر دینی. خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولیا جے تارا. میں ایک وضاحت عرض کر دے تاکہ تہاڈی تسلی ہو جائے کہ میں ہاتھ کھڑے کیوں کروا رہا، نعرہ کیوں لگوا رہا. اے ساڈے دروازے منگتا ہوئے، سویرے منگتا آ کے کی صدا دیندا، گھر والے آ تیری خیر ہوئے. کہندہ نا آواز گدا رونق دربار کریم است. جڑی گداواں دی آواز ہوندی ہے نا کریمہ تے سخیاں دے بوے دی رونق ہوندی ہے. آسان کر کے عبد کراں دنیا دا چودھری ہوئے تو دروازے تے میراسی دو کھلو جانا تو رونق لگا دیں تے محلہ کٹھا ہو جاندہ ہے. تے یار جی دے بوے تے دو جہاں ہی منگتے بن کے کھلوتے ہون، اس سائیں دے دروازے کیویں دی رونق لگی ہوئے گی. تے گدا دا کام ہوندہ صدا دینا، سخی دا کام ہوندہ خیرات دینا. میرے سائیں تاجدار چورا شریف فرما دینے، آپ فرما دینے سخی دے بوئے منگتا خالی ٹر جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑدا، سخیاں دے بوئے نو علاج لگ جاندی ہے. اس واسطے سخی بوئیاں تو منگتے خالی نہیں جان دیں دے. اسی آیا کریم تے سخی دے بوئے منگتے تے کریم انہوں کہندے جڑا دے کے لوے نا دے دیتا تے بس دے دیتا. کریم او ہوندہ جڑا دے کے لوے نا. اسی آیا کریم دے بوئے تے منگتے دا کم ہوندہ صدا دینا. گھر والے آ تیری خیر ہوئے. گھر والا توجہ نہ کرے تو کہندہ گھر والے تیرے کاروبار دی خیر ہوئے. پھر بھی توجہ نہ کرے تو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے. جدو آوے نا بچیاں دی گل تے سینے چ پتھر نہ ہوئے تے کچھ نہ دے تے جے ہوئے نا دل تے ہوئے بھی دھڑک دا ہوئے بھی گوشت دا لوتھڑا تے دل کردہ کچھ دے دے وہاں میرے پتر دی خیر مانگی. نہ کہے یا اللہ جے تیرے کو نہ مانگا، اللہ کہے جے آکھے نا ربا تیری خیر ہوئے تے فرمایا واللہ خیر، فرمایا میں آپ ہی خیر ہاں. جے آکھے نا یا اللہ تیرے کاروبار دی خیر، فرمایا میری فیکٹری مل فیکٹری کاروبار کوئی نہیں. تے جے آکھے ربا تیرے بچیاں دی خیر، فرمایا لم یلد ولم یولد، میرے بچے بھی کوئی نہیں. تے یا اللہ تیرے کو کیویں مانگا، فرمایا میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا ہوں جو مانگے گا دے دے گا. جیڑا ہے نا سرکار دے بچیاں دی خیر مانگن او میرے نا ہاتھ چکے صدا دے وے کہ بولے خیر البشر کی آنکھ کا تارا. تو آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. نہیں بولے جی میں سمجھ رہا تھا. خیر البشر کی آنکھ کا تارا کھائیے جیڑا کہندا حسین دے نانے دا صدقہ اور روند نہ مارے انہوں بولنا چاہیے خیر البشر کی آنکھ کا تارا. دسو کملی والیا تیری امت بے وفا نہیں، کھاندی بھی تیری اولاد دا صدقہ ہے تے گاندی بھی تیری اولاد دا ہے. تو آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. نہ سمجھیا جی عزیز صاحب اور شعر پڑھ کے سن نبی دی حدیث. کون ہے دیوالی ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے، نکے نکے بچے پہ کھیل دین. ایک بچے نو چکے میرے نبی نے سینے نال لایا، فرمایا صحابہ گوار آجے اس ویلے تک میں جنت نہیں جانا.
جب تک کہ بچے دے ماں پیاں نو نال نہ لے جاواں عرض کی دی کملی والیا اے بچے دا کمال کی ہے فرمایا ایک دن میں مدینے دی گلی چ جا رہا میرے اگے اگے بچہ جا رہا ادھے اگے میرا حسین جا رہا حسین نو نہیں پتہ ہے میرے پیچھے آ رہا انہوں نہیں پتہ ہے دے پیچھے میں آ رہا فرمایا میں دیکھیا جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چک جائے اے بچہ اٹھے اٹھے حسین دے قدمہ دی مٹی چمدا ہے انہوں اج سینے لگا کہ امت نو دسنا چاہنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے اور ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے نہ سمجھیا جے میں شعر پڑھ رہا نبی دی حدیث بھی نال سنی جاؤ حدیث پاک کے چاہتا قیامت دیاڑا آوے گا چنتی جنتی جو دوزخی دوزخی جی چلے جان گی اچانک دوزخی آکھے گی نی جنتے تیرے پلے کی ہیں کچھ پلے ہوئے گلہ آ جاندیاں نے جنت دوزخی آکھے گی بڑیاں بد بد گلہ کرنی ہیں دس تیرے پلے کی ہیں دوزخی آکھے گی آجا بڑے بڑے بادشاہ میرے کول نے اج نمرود میرے کولے اج فرعون میرے کولے اج شداد میرے کولے اج حماون میرے کولے نی جنتے تیرے پلے کی ہے جنت اپنا چہرہ لٹکاؤں لوے گی اللہ فرمائے گا نی جنتے دوزخ نو کہہ دے بادشاہ تیرے کول میں حسن میرے کولے حسین میرے اسی رب کل 5 ویلے جنت مانگنے نماز پڑھ کے بعد خلنا الجنت مع الابرار مانگنی بھی چاہیے بھائی کیونکہ وہ جنت کتنی حسین ہوئے گی جیتے 1,26,000 نبی تے میرا کملی والے بھی ہونگے کتنی سونی جنت ہوئے گی جنت مانگنی چاہیے پر اسی رب تو جنت مانگنے جنت رب تو حسین مانگ دیئے نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت میں جنت اللہ بھی بارگاہ چرچ کرے گی یا اللہ تو میرے نال وعدہ کیتا سی منو سجاویں گا کہ منو سجا اللہ فرمائے گا میں تینوں اور کناں کو سجاواں میں تینوں حسن حسین نہیں دیتا یار بولو سبحان اللہ میں تینوں حسین حسنین نہیں عطا کیتے یہ جنت دی سجاوٹ نے حدیث پاکی چاندے ایک دن نا میرے نبی نے حضرت امام حسین نو اپنی گوچ بٹھایا تے اپنی زبان امام حسین دے دہنے پاکی جو منہ اچھ رکھی یہ ہم نانی دی زبان چوس رہے ویسے تے سبحان اللہ بڑی بلند باندھی سی اسا نہیں فرمائی مگر میں وضاحت دے میں کیوں کیا کہ سبحان اللہ کہنا چاہیے سی زبان ہو سکتا ہے کسی نے ذہن چ خیال آوے کہ آسی صاحب ایک کیڑی فضیلت ہے حسین دے منہ چ نانے نے زبان رکھی تے دوسری ایک کیڑی فضیلت ہے مگر یہ عام نانا نہیں نا یہ عام زبان بھی نہیں نا یہ تو وہ زبان ہے جدے چ خدا بھی بول دے تے مصطفیٰ بھی بول دے ہیں ہاں اساں تے قرآن بھی اسے زبان چ سنیا تے حدیث بھی اسے زبان چ سنی سانوں کی پتہ سی قرآن کیڑا تے حدیث کیڑی دوویں عربی نے نا ہے تے عربی نا یہ تک کملی والے دی وانڈے نا کہ وہ بول کے کہے آ رب دا کلام ہے تے بول کے کہے آ میرا کلام ہے اسے زبان چ خدا بھی بول دے تے اسے زبان چ مصطفیٰ بول دے وہ مٹھی جی زبان میرے نبی نے حسین دے منہ چ رکھی اے ہن چوس لے ایک دن نبی کریم نے کھجور کھا کے نا تے گٹھلی سٹی کھجور نبی پاک نے فرمایا کھجور تواڈی پھپھو لگ دی ہے کی لگ دی ہے
انسانہ بھی پھپھو لگ دی ہے بابا کی یا رسول اللہ کیویں میرے کریم نے فرمایا کہ جیڑی مٹی نال بابا آدم علیہ السلام نو بنایا گیا جیڑی مٹی بچ گئی او دے نال کھجور بنائی گئی سی جنت دا میں حضور نے فرمایا جڑے گھر چ کھجور ہوے نا او گھر والے کدے بھوکے نہیں رہ سکتے کھجور میرے نبی کھا کے نا تے گٹھلی علامہ عبدالقیوم صاحب گٹھلی سٹی ایک بچہ قریب بیٹھا اس بچے دوڑ کے جا کے نا تے گٹھلی چوک کے منہ چ ڈالی تے چوس لیا انہاں دیاں ماواں نے نا انہاں نو گڑتی وچ محمد عشق پلایا سی جامدے ماواں کن چ اذان سنا کے دسیا سی پترا یاد رکھی آیا بھی محمد دے ناں تے ویں تے جانا بھی محمد دے ناں تے انہاں ماواں پالے انج دے کر کے سن نا وہ ادب والے پیار والے عشق رسول والے میرے نبی گٹھلی سٹی بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ چ ڈال لے یہ وہی بچہ ہے ایک دن سرکار نماز پڑھ رہے یہ بچہ نا حضور دے ایتھے قریب آ کے نا تے انہیں پیچھے نا نماز دی نیت کر لی میرے نبی نماز پڑھ دے نا انہوں پکڑ کے تے برابر کھڑا کر لیا یہ پھر پیچھے حضور پھر برابر کر دے پھر پیچھے حضور پھر برابر کر دے پھر پیچھے نماز مکمل کر کے میرے کریم نے فرمایا میں برابر کھڑا کردہ سا ہوندا کیوں نہیں بچہ چھوٹا گل بڑی کر گیا عرض کردہ مدینے دے ماہیہ میں تیرے برابر کیویں کھلواں معراج دی رات تیرے نبی برابر تے کھلوتا کوئی نہیں تیرے نال تے ساواں ہو کے نبی کوئی نہ کھلوے میری کی ضرورت سونیا میں تیرے برابر کھلو جاواں یہ وہی بچہ ہے جنہوں حبر الامہ کیا جاندہ ہے میرے نبی نے جب ویکھیا نا اس بچے نے کھجور دی گٹھلی منہ چ ڈالی سور دا پیار ویکھ تے اے انج ہاتھ اٹھائے میرے کریم عرض کیتی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما اے وہی بچہ ہے جنوں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما کیا جاتا ہے جڑا میرے نبی دے چچا دا بیٹا ہے جڑا قرآن مجید دا پہلا مفسر ہے اے وہی بچہ جنوں حبر الامہ کیا جاتا ہے اس امت دا سب تو بڑا عالم اج دے مفتی بھی میرے سر متھے تے پر او محمد دے دور دا مفتی اعظم اے او بچہ ہے جڑا عمر چ تے چھوٹا ہے